امددنی رب صلی علی محمد و آل محمد صلوات باواز بلند پڑھو اللہم صلی علی محمد و آل محمد امام زمانہ دی آمد تے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل بیماراں دی شفا واسطے بلند آواز نال صلوات اللہم صلی علی محمد و آل محمد جنہ ساڈے بھائیاں دا کوئی فاتحہ پڑھن والا نہیں اور دنیا تو چلے گئے انہاں دی بلندی درجات واسطے ایک بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر ایویں نہیں خالق حقیقی دا نام بلند ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اپنے مرشد دا نام اسے چاہو آل محمد دے دشمن نو پتہ چل جائے جو شیعہ جیندے ہی ہیں تے جاگ دے ہی بیٹھے نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پڑھو صلوات بلند آواز نال ذکر پاک دی ابتدا 4:17 تو کرنا چاہنا اس بادشاہ دیاں 4:17 جناب دے جھولی پاؤنا چاہنا جس دے امر دے بغیر کائنات دا ایک پتہ بھی حرکت نہیں کر سکتا مالک سلامت رکھے قبلہ دور ہو گئے تھوڑا جی آگے تشریف لے آؤ مالک سلامت رکھے اس بادشاہ دیاں 4:17 پیش کرنا چاہنا جس بادشاہ دے نام دے نال تین تے میں منصوب ہو کے معاشر والے دین اٹھیونا ہے بسم اللہ وقت دے امام دی وقت دے امام دیاں 4:17 جناب دی جھولی پاؤنا چاہنا جس کو امام وقت کا دیدار ہو گیا مالک نے بولن واسطے عطا کیتی ہے مالک سلامت رکھے جی جس کو امام وقت کا دیدار ہو گیا بسم اللہ ہر دور کے علی کا وہ زوار ہو گیا بے شک 14 نے تھوڑا جی نہ سر چیری رکھو جس کو امام وقت کا دیدار ہو گیا بسم اللہ ہر دور کے علی کا وہ زوار ہو گیا قائم سے بغض بھی اور کھڑا قیام میں تیرا نماز پڑھنا ہی بیکار ہو گیا بولو بولو ساخی لال کلندر آباد رہو سلامت رہو اس بادشاہ دی اسی ریت ہیں اور بادشاہ نو ساڑھے تے شکوہ ہے کہ میرے رعایا میرے عہد دے لوگ میرا ذکر گھٹ کر دے جا گیا ہے تھوڑا جیا میرے عہد دے لوگ میرا ذکر گھٹ کر دے اتنی عظمت دا امام جڑا موجود ہے جس دی ہر نظر تیرے تے موجود ہے اس بادشاہ دا میں ذکر شروع کر رہا ہوں باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد 4:17 پیش کرنا چاہنا سرکار دے آمد دیاں سبحان اللہ قائم پردہ اٹھانے آ رہا ہے قائم زمانہ قائم پردہ اٹھانے آ رہا ہے ہمیں جلوہ دکھانے آ رہا ہے قائم پردہ اٹھانے آ رہا
سلامت رہو باواز بلند صلوات پڑھو فدق پہ قبضہ ہے کچھ غاصبوں کا بیٹھے ہو یا ٹر گئے ہو فدق پہ قبضہ ہے کچھ غاصبوں کا وہی قبضہ چھڑانے آ رہا قائم پردہ اٹھانے آ رہا ہے باواز بلند صلوات پڑھو آؤ بسم اللہ تشریف لے آؤ لو جی تواڈی توجہ ہو گئی ہن میرے ایک بھائی دا دی فرمائش ہے کہ بی بی پاک دی شان دا قصیدہ سناؤ اس دے بعد ایک یا دو وین کر کے میں بزرگاں ممبر پیش کرے ساں صلوات ایسی پڑھو جتنی عظمت دے مالک تو میرے مالک ہیں دیکھو بھائیو یہ ذکر کو مجمع کا مختار نہیں ہے بے شک بس اے دل صاف ہونا چاہیے دو چار بھی بندے بہ کے یہ ذکر کر سکتے ہیں جی تو اسلام دی بنیاد دا نام دو ہستیاں ہیں پہلی ہستی دا نام ہے حضرت ابو طالب عمران بے شک دوجی ہستی دا نام ہے جناب خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ ہیں جی پہلی ہستی حضرت ابو طالب علیہ السلام جنہ دین دی بنیاد رکھی ہے جن دے گھر رسالت پلدی رہی ہے قرآن دا جے نزول پالا ہے تے جگ تے ہوں ایک اصول پالا ہے بولے آئے تھوڑا جی آئے کوٹ کھالے لوگ جیڑن تھوڑا جی بے توجہ کی یا ناصر شادی قرآن دا جے نزول پالا ہے تے جگ تے ہوں ایک اصول پالا ہے علی نے پورے زمانے نو پالا ہے علی دے بعد رسول پالا ہے خدیجہ تیرا جگتے او مرتبہ موقع دیجیے یقین کرو اے منبر پاک تے کھڑا اس بی بی دی اتنی عظمت ہے فضائل اچ بھی یہ رحم چکر اننا پھر انہا اکھی دی جرات نہیں تیری ہنجوان روکے کہ میں منبر پاک تے کھڑا جیڑا اتھے جھوٹ بولے وہ لانتی ہے تاؤں آخریاں خدیجہ تیرا جگتے او مرتبہ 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 بنری خدیجہ الکبریٰ بنرا محمد مصطفیٰ جنا میری سین حضرت ابو طالب دے ویڑے چاہیے میری سین نے کنڈے چاچ پایا ہے میری سین فرمیندی علی دا بابا نو گھارے چاہیے کنڈا چھڑائی دیو جگیا ہے تھوڑا جے آواز قدرت آئی علی دا بابا آج تین کنڈا چھڑائی نہیں دیونی میں اللہ دے ساں سن دے بیٹھے ہو میں اللہ دے ساں
آواز قدرت آئیے اے جنت بھی لے تو کنڈا نہ پاوی تے اسمان سارے ہنی منہ دکھاوی کھڑپی جا میری گال جے دل کو بھاوی میں لکھ دیں تے کوں میں عرش اولائے یارائے ماما دی مادی بھی ماہیں خدیجہ تیرا جگتے او مرتبہ اتنی عظمت دی مالک جدہ آئیے آقا محمد دیوڑے جی جس بی بی دا سردار محمد جی ہستی ہوئے محمد تیرے سر دہے تاج بانیاں علی تیری دی پاک دا راج بانیاں خزانہ تیرا دین دی لاج بانیاں تے مشکور تیرا خدا مصطفیٰ تے مشکور تیرا خدا مصطفیٰ تو یارائے ماما دی مادی بھی ماہیں خدیجہ تیرا جگتے او مرتبہ زمانے تو افضل تیری یہ کہانی کیتی تے محمد تے گھر حکمرانی تو حسنین جیبا دے شاہ دی نانی تے داماد تیرا علی مرتضی آباد رہیں وان کر منادی شہر دے وچ جڑے نیت کر کے آئیو موقع دی شہر پہ پڑھدا تھوڑے دن رہ گئے آلیہ دے بابے نو 19 ماہ رمضان نو ضرب لگ ونجنیے وسدہ رہیں آباد رہیں کوفے دا شہر میرا امام منبر تے تشریف فرمایا حسن جی بابا حسین جی بابا عباس محمد الفیہ میرا قریب آؤ نا سردار قریب آئے میرے امام پتران دے پاسے ویک کے فرمیندہ ہے حسن تے حسین عباس تے حنفیہ میں علی دا دل چاہندہ ہے تسی لگے ونیو مدینے میریاں دھیاں نو آرام دے نال گھناؤ تاکہ میریاں دھیاں آج بابے نو وسدہ ویکھ لون وسدہ رہیں آباد رہیں میریاں دھیاں بابے نو وسدہ دے گھنن بابا تو آڈے حکم دی تعمیل مولا فرمیدن حسن جی بابا منزلہ بہت چھوٹیاں بنانیاں لمحے سفر ہیں نا میریاں دھیاں لمحے سفر کداں نہیں کیتے وسدہ رہیں چھوٹیاں منزلہ ہوئے مہاری ہو بنانا ہے جیڑا کنہ کل ڈورا ہوئے بیا ضعیف ہوئے میرے آقا دی آواز آئی بابا جان مہاری تساں آپ دسو چا سرکار فرمیندے عروہ غفاری ایک تک کنہ کل ڈورا ہے بیا ضعیف ہے
साडे घर दा डाडा होबदार है। बाबा हुक्म दी तामील फरमाया अब्बास जी आका जी बाबा जान मेरा पुत्र तेरे जिम्मे है पर्दे दा इंतजाम हाँ बिस्मिल्लाह तैं पर्दे दा इंतजाम करना है। बेआ 3 मीलों के फासले ते आके ना मेरियां धियां दे महमल रोक के तैं मैंने इतला देनी है ताकि मैं धियां दा इस्तकबाल आप अली करे सां। वसदा रहे धियां दे पर्दे होनी भाई। बाबा इजाजत इज्जतदारों इजाजत मिली शहजादे आए वतन ते भेड़ा भिरावां दी आमद डिठी अली दियां धियां भिरावां दे गल लगियां। इमामे हसन बादशाह ने बाबे दा दावतनामा पेश किया अली दियां धियां बहुत खुश हो के कबूल किया। इज्जतदारों जदा ज़हरा दियां धियां ये दावतनामा कबूल किया है ना मेरी सैन फरमेंदी है हुसैन वीर मैं कूफे दी शहजादी बन के वजना है। मेरा वीर बाजारे मदीना लगे वनो ना कोई मेरे कीते चादरा खरीद के ना हो। वसदा रहे भाई। शबीर बाजारे मदीना चाहे भेड़ दे कीते चादरा खरीद कीतियां जदा भेड़ दे सामने आए शबीर ने चादरा पेश कीतियां ना कि हंजू लुढ़ पईयां। मेरी सैन देख क्या दी है हुसैन रोंदा क्यों है। शबीर दी ढा निकल गई रो के फरमे दिन भेड़ तै मेरे कोल मंगियन चादरा मैं तेनू चादरा लिया दितियां। भेड़ हिक ओ वेला होसी तू चादर मंग से मेरे कोल होसी कोई ना। वसदे रहो भाई वसदे रहो आबाद रहो धियां दे पर्दे होनी। अली दियां धियां तैयार होइयां मेरे आका फरमेंदे अब्बास बाबे दा हुक्म याद है ना मेरा वीर डाढ़ा याद है। फरमाया जल्दी वन मदीने दी यार गली हर मोड़ चलान कर लोगों अज कोई मर्दो जान बहर ना वे मेरियां सैनी सफरा ते तैयार हैं। इज्जतदारो अब्बास मुनादी करके वल्ला दाड़ी अनुआ नाल पुछी हुई है। शबीर फरमेंदे अब्बास मुनादी कर रहा है आदा मौला पूरी मुनादी कर रहा लेकिन एक चीज है जेड़ी मैं अब्बास के कब्जे च नहीं आंदी पई। सैयदा दा अब्बास केड़ी शय जेड़ी तेरे कब्जे च नहीं आंदी। अब्बास दी ढा निकली है रो के फरमेंदे ना जो पहले वारी लगियां है ना ते मेरियां सैनी छुप जावन रोकिया दया फला कुआं हिजाब करन ते बुर के बदला दे पावन इयो मालक है ना आयो ततहीर दिया कै चीज नु नजार रनायावन। इज्जतदारो टुर पिया काफला पूरे रस्ते च मेरे आका हुसैन पुछना ज़ैनब थक तने पई बीबी आख्या हुसैन तू न पुछ अज हसन पुछदा जावे थक तने पई। इज्जतदारो कूफे दे बालुआ खड़े अब्बास इतला दी है बाबा जान मेरिया भेड़ियां आ गई मेरे आका उठायन जिठा ली दियां धियां दे मामल आयन। तारीख दिए सब तो पहले इमाम ने उर्वा गफारी दा हाल पूछया है। वत धी दे मामल दा पर्दा हटा के फरमेंदे ना आलिया धी लम्बे सफर आयन थक त नहीं पई। हौले हौले आवाज आई है बाबा जान जी दे अब्बास जा भिरा नाल मैनो भेड़ी कोई थकदियां। मेरे इमाम ने मुहार नपी कूफे घिन आए
جدیں کوفے دی گلی دا کوئی بازار آویا میرے آقا فرماوے نا آلیہ دی یہ کوفے دا فلاں بازار ہے یہ کوفے دا فلاں چوک ہے عزت دارو کے دیا چوکا ہے جت میرے امام نے معامل روکے جڑے ویلے معامل روکے میری سینہ دی عباس بابا کن گیا ہے معامل کیوں رک گئے عباس ڈھا مار کے آدھا ہے سین آمدن خیر دی ہوئی ذرا معامل دا پردہ ہٹا کے دیکھ میری سین نے معامل دا پردہ ہٹایا ہے دید کی تیئے بابا دیوار دنال ٹکرا مرندہ کھڑا ہے رو کیا دیئے بابا روندہ کیوں ہے سیدہ دا ذاتی روندہ تے اس واسطے این واسطے معامل روکیم تے میری بچڑی صاحب حیادی ذرا چنگی طرح آئو دیکھ گنے او مسجد ہے کوفہ دے سیدہ دائی کو صدار بازار دا چوکا دین تے اترا دیئے بھیڑ سپا دی ہو سکتا ہے کہیں دور دے وچ متاں گزرے پیر پیا دی رو کیا دیئے بابا میں کوئی نہ گلیاں چونا ہے سیدہ دے شریفہ توقت آوین مٹی سونے تو مانگی مل دیئے مولد